بھین سکھ، کیویں پریشان بیٹھی؟ ابا لڑیا ای؟ نہ تے میرے نال ابا لڑیا ہیگا تے پریشان میں اسے گلوں آں بھئی میں جو پڑھ لکھ تے ایڈی ہو گئی ہاں، 15 میں پڑھی ہاں تے ابا وی نہ میں تینوں آہ لواساں، فلانا لواساں۔ مینوں ہیگا شوق میں وڈی ایکٹر بناں فلماں دی۔ وچلی گل آ ہے جیہڑی تینوں پریشان کیتی کھڑی۔ اس گل دا میرے کولوں بڑا وڈا سارا حل ہے۔ اچھا، جے تیرے کول حل ہے تے مینوں کال نہ دس، دیر کیہڑی گل دی ہے؟ کھڑی جویں اگے بریانی آئی کھڑی ہے۔ اردو، جے میں اردو ڈرامے چ کم کیتا نا، پھر عظمیٰ تے دعا نال میں کم کرساں، او کم چنگا کردیاں ہن۔ توں مڑ انہاں نال کم کرسیں، او تے مڑ پوری دنیا تے مشہور ہن۔ پھر ویکھ ابا ہی لیسی تے ابا اپنے نال لڑائی کر لیسی۔ ابے نال صلاح کر تے پھر آپاں ڈرامے تے چڑھ جانے۔ چلو ابا آندا تے گل کر لینے آں۔ آؤ کتھوں کم نال چا ابے نوں۔ ابا آیا۔ السلام علیکم۔ اج کیویں بھین بھرا اکٹھے ہوئے بیٹھے نے؟ اج بڑے خوش بیٹھے، کی کی گل کردے بیٹھے نے، بھین بھرا خوش نے۔ تے کوئی شے پکائی ہے کہ کائی نہیں؟ کوئی نہیں ابا، کوئی شے پکاؤ ویسے تے میں چگدو نوں آکھیا کہ کوئی شے لیان دے، اتوں من توں آ گئی آں۔ دیکھو نا، تینوں چنگا بھلا پتا بھئی وڈیل دا میں نکلا ہویا۔ تے آڑھتیاں کول پیسے لینے آئے، کوئی بینک جمع کروائے، کوئی لے آندے نے۔ تیرا کم آ پتر، روٹی تاں بنا رکھی آ، تے نال کوئی عبادت ہی کر لویں آ، قرآن پاک کوئی سپارہ پڑھ لویں آ ملدی۔ نیک مہینہ، عبادت والے پاسے گئی کر۔ ابا، روٹی وی پک جاسی تے سارے کم ہو جاسن، اس کم توں پہلے اک ساڈی گل سن لے۔ دس میرا پتر، جے کپڑے جتیاں دی گل ہے تے او میں آکھ آیا۔ پتر، جیہڑا توں حکم کرنی نا، میں تہاڈے بھین بھراواں دا او وی پورا کرساں۔ توں جیہڑی گل ہی ہے نا، مینوں کھلی کر، کڈھ مار۔ ابا، ایہو گل ہے کہ مینوں ایکٹر بنن دا شوق ہے تے لازمی میں ایہو کم کرنا ہے، تے میرا شوق ہے۔ تیرا شوق ہے، میں من لیا۔ باقی ویکھو نا، ایہہ شوق نہیں ہوندا، ایہہ میری بے حیائی ہے۔ ایہہ فلماں ویکھن والی، فلماں بناون والی، او تسی ٹی وی ویکھدے نے، کوئی چنگا کم ہے؟ ایہہ دھیاں بھیناں نوں نہیں چنگا جیہڑا لوک کردے نے۔ اس پیسے دا اسی کی کرنا جیندے چ عزت ہی نہیں ہے؟ وے ابا، او انڈیا والے گندے فلماں بناندے نے، آپاں پاکستانی ڈرامے بناساں۔ میں اس گل نوں کوئی نہیں مندا، میں جاواں کسے پاسے کم تے۔ خبردار، تساں ایہہ دوواں سوچ لیا فلماں دے واسطے تاں میں تہاڈی چمڑی لاہ لیساں۔ گل سمجھ توں باہر ہوئی کھلوتی ہے۔ ابا تاں انکار ہی کر تے وگ گیا ہے۔ ایڈی کوڑی تیری شکل لگدی پئی بھائی، ایڈی بھیڑی کیوں پئی کھڑی ہے؟ آپاں بس چوری نہیں کر سکنے آں؟ تے چل پہلے مینوں ول مڑ سکھا تے مڑ آپاں انہاں دے نال رابطہ کر تے مڑ انہاں دے چینل تے آپاں کم کرن ہو۔ چل ٹھیک ہو گیا، ٹر۔ کون گیا اونوں میں ستڑیاں دے۔ تانوں ایہہ نہیں پتا بھائی اتھے لائیو چلدا پیا۔ چل بس، ایکشن۔ دس وی میں کی کرنا ہے؟ توں ماڈلنگ کر۔ کیویں کرنی، مینوں ول سکھاسیں تاں۔ فرض کیتا تیرا سین آ گیا ہیروئن دا۔ ہیرو کھڑا ای۔ ایندے نال ماڈلنگ۔ ہیرو تے سوہنی شکل والا آندا ہی نہیں پیا گا۔ آ جا، آ جا، لائیو چلدا پیا۔ چل، ایکشن۔ ایہہ سولو لگا کھڑا اے۔ ہن سولو وچ کوئی گل ہی کردے تے کوئی نہیں۔ نہیں، نہیں، ماڈلنگ کیتی اے۔ اچھا، اچھا۔ ہاں۔ مدرے دے پیراں چک لئی۔ مینوں لگدا میں ایہہ کرساں، میری گل سن۔ ہاں۔ او جیہڑا وڈا کیمرہ نہیں ہوندا، جیندا ایڈا منہ ہوندا گا، تے او اتھے ایڈٹ کر تے لاندے تے جنوں ایہہ اگاں پچھے کردے نے، او تینوں لڑ تے تینوں ول آندا ہیگا۔ آ وے، نہیں اگاں پچھے کردا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہن میری گل تے سن، نکیاں ایکٹراں کولوں کوئی کم کروا لے کہ انہاں ناویں نال بس دھکی وتسی۔ تسی نچن آ جاؤ۔ اچھا، تے ماڈلنگ کرو، کال کرو۔ یار، توں تاں ماڈلنگ کر، توں تاں ایکٹر ہے۔ میں کردی پئی تے ویکھ۔ واہ۔ رک، او کاکا، کتھوں آیا؟ اچھا، بڑا جا وچ کیوں آ گیا؟ تینوں پتہ نہیں لائیو چلدا پیا؟ ہاں۔ او جیہڑا قمر ہے، قمر شیخ شریف بندہ۔ ہاں۔ آ تاں اوندی نہیں اولاد ہے، دھی آ پتر۔ او میں سیانی کھوتا تے پر ویکھی نقصان اپنا کیتا کیتی کھوتے نے۔ ساری سبزی تباہ کیتی کھڑے۔ یار، سبزی نوں تاں توں پھاہے لا، اونوں تاں توں چھڈ، او تاں ہو گئی۔ او ویکھ کیڈا شریف بندہ ہے، لوکاں نوں بہہ تے سمجھاندا ہے۔ اے نمازاں پڑھو، روزے رکھو، چنگے کم کرو، تے اوندی اولاد کیا کم ملی کھلی۔ گل تے تیری سچی یار، ویکھی نا دھی دھیانے تے او ٹک ٹاکاں بنا بنا تے نیٹ تے سٹی کھڑی ہے۔ ایہہ چنگا کم ہے؟ ایہہ کرنے آں نا قمر نال گل۔ تے کی تسی میرے پیو نوں آہدے نے، جیہڑی گل تسی کرنی مینوں کرو، تے موبائل نال ساڈا آہدا اسی ٹک ٹاک بنائی یا جو مرضی کری، تہانوں کیہہ تکلیف ہوئی کھڑوتی ہے؟ میں تینوں آہنا ایندے نال بدتمیزی نہ کرے، بڑا ان بھاندا توں۔ اپنے پیو نوں دس دے تے پھر نالے آ انہاں دی واہی آئی۔ واہی انہاں دی تے بھاویں اگے گواڈیاں دی، جس ویلے میں مشہور ہو جاساں نا تے پیسے آئی کھیڑیاں دے اُتے سٹے کرساں تے جیہڑے کتے دے کھلوتے نے بگیاں واچھاں والے چگیا کرسن۔ توں لائیو بنائی رکھ، میں انہاں نال گل کردی پئی آں، چل، نیٹ تے وگ جاسی۔ چل، چل۔ اوئے ہیلو، میری گل سنو نا، جس ویلے پیسے آنا نا ساڈے پیو کچھ کر لینا تے نہ تسی کچھ کر لینا۔ جس ویلے میرے پیو ویکھنا نا پیسے نوں بھئی 10 لکھ آیا پیا، تے میرا پیو چپ کر کے باہر آ۔ جا کاکا، قمر نوں ساتھ تے لیا۔ نہیں، جا نہیں، آگا۔ سکی مذاق تو۔ چنگا طریقہ پھڑی کھڑی، اک ساڈی سبزی خراب کیتی کھڑی۔ اک توں اگوں آنے کڈھنی، لائیو چلا، بند کر کاکا۔ چاچا، تینوں کالی بٹ ملاندا پیا۔ خیر ہے اوہنوں کالی بٹ نوں؟ پتہ نہیں، مینوں کیوں نہیں پتہ۔ چل، کتھے کھڑا ہے؟ او کھڑے نے بھائی۔ چل میرے نال۔ خیر ہووے دی اج۔ کالیاں وچ کھوتا نہیں۔ لائیو بند کر، بند کر لائیو۔ او آ گیا بھائی قمر، آ گیا۔ او بڑا شریف بندہ۔ وعلیکم السلام۔ کی حال ہے تے کدے میرے بالاں نوں وڑی کھوتے نے؟ جناب، گل پتہ کی ہے بھئی توں پنج وقت دا نمازی ہے۔ ایویں گل ہے۔ الحمدللہ۔ آ آدے بالاں دے کم ویکھ بھئی موبائل توں کیہ جوگا لیا۔ انہاں نوں میاں میں موبائل لے تے دتا ہے بھئی گھروں بندہ باہر ہوندا ہے نا، اک تاں رابطہ کر لیندا ہے، کوئی شے آکھنی ہووے، کوئی حال چال پچھنا ہووے، خیر خیریت واسطے۔ دوسرے نمبر تے بندہ، موبائل کوئی ماڑی چیز نہیں ہے، موبائل بڑی سوہنی چیز ہے۔ ایندے تے نماز منگاؤ، او پڑھو، قرآن پاک منگا تے پڑھو، ٹھیک ہے، بڑیاں بڑیاں گلاں دسدا ہے موبائل، اینوں چنگا استعمال کرو۔ باقی کالی بٹ، میں معذرت کرنا، میں بڑی غلطی کر بیٹھا۔ میں آدی اولاد نوں انگلش پڑھائی ہے، سکول پڑھایا، بڑی محنت کیتی، بڑے خرچے کیتے نے۔ میں انہاں نوں اسلام والے پاسے لے جا تے اتنا عالم بنایا ہے۔ میرا جو دل دی خواہش آہی، او میری پوری نہیں ہوئی۔ میرا دل آ بھئی ایہہ اچھا کم کرسن، چنگا کرسن۔ باقی میں گزارش کرنا، جیہڑے گھنیاں ڈگریاں والے، جنہاں کول گھنی انگلش ہے، انہاں دے بچے کدی وی ایہہ کامیابی دا سبق اچھا نہیں کردے۔ لہذا مہربانی کرو، بچیاں نوں اچھے کم لاوو۔ اینوں میں سمجھا سمجھا تے جیہو جیہا میرا پتر کمینہ ہے، ویکھ لو ساڈی بھین نوں کتھے لیا تے کھڑوا دتا ہے۔ او سٹیج ہے جنوں اسی لوک پسند وی نہیں کردے۔ لہذا مہربانی کرو، آدے بچیاں نوں اسلام سکھاؤ، نماز دا عادی بناؤ، چنگا کم کرن دا عادی بناؤ، اچھے رستے تے ٹرن the انہاں نوں عادی بناؤ۔ تے آ ویکھو، میں ہتھ جوڑدا پیاں، سارے مسلمان ایہہ چنگا کم کرو، بچیاں توں چنگا کم کراؤ۔ ایہہ جیہڑا انگلش ہے، ایندے توں جان چھڑاؤ، قرآن پاک پڑھاؤ انہاں بچیاں نوں، تے نماز دا انہاں نوں سبق دیو، گھرے انہاں نوں پڑھاؤ، انہاں بچیاں نوں گھرے رکھو، اچھا کم کراؤ۔